بزرگوں اور دوستوں، اللہ رب العزت نے فرمایا کہ محبوب فرما دیو کہ جس وقت تواڈے اتے اللہ دا فضل اور رحمت ہوئے تے تساں خوشی منائی کرو، کیوں اے دنیا دے مال و دولت اکٹھا کرن نالوں جمع کرن نالوں اے بہتر ہے کہ جس لے تواڈے اتے اللہ دا فضل ہوئے، اللہ دی رحمت ہوئے تے تساں خوشی منائی کرو۔ پوری دنیا دے اتے ازل تو لے کے اس وقت تک اور تا صبح قیامت اور قیامت تو بعد بھی قیامت دے وچ بھی محبوب دا ذکر ہونا ہے۔ اس ذکر نو کوئی روک نہیں سکدا، کیونکہ رب دا فرمان ہے کہ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، محبوب اساں تواڈے ذکر نو بلند فرمایا۔ ساڈے اتے پرچہ ہو جاوے، ساڈے نال کوئی کیس بن جاوے تے ساڈا ایم پی اے بھی ہوئے، ایم این اے بھی ہوئے، منسٹر بھی اپنا ہوئے تے صبح پیشی ہوئے تے بچنتے ہو کہ سہ پونے آنا، لیکن ہو سکتا ہے صبح اوہی ایم پی اے صاحب یا ایم این اے صاحب آکھن میں جناب اسمبلیاں ترٹ گئی ہیں تے ہن میں ایم این اے تے ایم پی اے نہ رہا، ہن میری وزارت ختم ہو گئی، روب دبدبہ ختم ہو گیا، اختیارات میرے کو لے گئے، تو ایو کو جینا اس دا ساتھ تے رب دی ذات ایسی ذات ہے کہ کدی بھی اسمبلی نہیں ٹوٹ سکتی۔ جدو رب فرمائے کہ محبوب میں تواڈا ذکر محبوب بلند فرمایا ہے، کہ کیتا ہے رب نے بلایا، اور رب دا وعدہ کدی جھوٹا نہیں ہو سکتا، تے فرمایا کتے قرآن دے وچ فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، محبوب اساں تواڈے ذکر نو بلند فرما دیتا ہے۔ ہن چاہے کوئی دنیا دے جس کونے تو جتنے من دا بستر چاہ کے محبوب دا ذکر روکن لگے، جتنی تبلیغ کر لوے، جتنی داڑھی وڈی ودھا لوے، جتنیاں نمازاں پڑھ لوے، تلاوتاں کر لوے، تسبیحات کر لوے، بات بھی محبوب دا ذکر نہیں روک سکتا، کیونکہ رب دا فرمان ہے میں تواڈے ذکر نو بلند فرمایا۔ کوئی دنیا دی طاقت روک نہیں سکتی کہ محبوب دا ذکر بلند ہوئے، کوئی ذکر نو روک نہیں سکتا۔ تیری عبادت بھی اس وقت تک مکمل نہیں ہو سکتی، نماز مکمل نہیں ہو سکتی جس وقت تک تو محبوب دا ذکر نہ کرے۔ ہے انہیں گل کہ کوئی نہیں؟ درود پڑھ دیو، اس دے وچ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر ہے کہ کوئی نہیں؟ یہی تو میلاد ہے نا، ذکر ہے نا۔ حضرت آدم علیہ السلام جان دے ہو؟ ہاں جی، حضرت آدم علیہ السلام اپنے بیٹے شیش علیہ السلام نو فرمایا، اچھا کوئی اپنے پیو دادے دی لین تو ہٹ وجہ تو اس نو کیا آدھے ہاں؟ چلو او نہ آکھو تو او نہیں چاہ، تو یعنی حضرت آدم علیہ السلام اپنے بیٹے نو وصیت کر کے جا رہے، فرمایا شیش علیہ السلام نو بھئی میں جس وقت جنت دے وچ ہم نا تے میں درختاں تے حوراں دیاں اکھاں دے وچ ایتھے درمیان دے وچ متھیاں تے، یعنی جنت دا کوئی ایسا کونا کوئی ایسی چیز نہیں جتھے محبوب دا ذکر نہ ہوئے۔ کتھے آ ذکر؟ اچھا اے دسو حضرت آدم علیہ السلام صحابہ تو پہلے ان کے بعد پہلے بندے جڑے ساڈے ہوتے سوال کرے دن صحابہ نے منایا آدھے نا، تے ساڈے سنی آدھے نو سان کیڑا پتا، اے جا کے کاری رہ تو پوچھ سا، ہاں جی، اونج تانوں بڑیاں گلاں آندیاں تے جلے کوئی اے چکر ہے نا
تو آدم جی کاری رہا تو پوچھ کے تمہیں بات دسا تو میں اور تمہیں دسیندا پیا تو یاد کر لو حضرت آدم علیہ السلام اپنے پتر نو کہ آکھیا جنت دے وچ میں کوئی ایسی جا نہیں ویکھی جتھے محبوب دا ذکر نہ ہویا ہوگا ہے جی تے اے ذکر نہ پیا چھوڑے کیوں اس ذکر دی بدولت اللہ رب العزت نے میری بخشش فرمائی میری توبہ نو قبول کیتا ہے کہندی صدقے محبوب دے ذکر دے صدقے اے ذکر ہی میلاد ہے نا کہ اور ہی کوئی ہوندا ہے جناب اور کوئی کام ہے کہ صرف ذکر ہی کر دیا نا کہندہ کر دیا پھر نماز بھی چھوڑ دے بھی نماز دے وچ بھی میلاد ہے پر نماز بھی چھٹ دی ہوئی ساتھوں بات کری شاید ہوتے ذکر لے کے آوی ہے اوہ آدن میں گدے اور بیل دا ذکر لے کے آؤ لیکن ساڑی کسے کھوتے دے صدقے نہیں بخشش تے مغفرت ہونی ہے جہندی ہونی ہے بشک وہ لے کے آوے لیکن ساڑی بخشش تے ساڑی نماز دی قبولیت ہی اس وقت ہے جس لئے اسا محبوب دا ذکر کریے تھے تو پھر حلالی ہون دا مظاہرہ ہی ہے نا کہ حضرت آدم علیہ السلام اپنے پتر نو وصیت کیتی ہے کہ تو کیا کرے محبوب دا ذکر کرے تو پھر حضرت آدم علیہ السلام دے بیٹے اگا تو کسے نہ دسے ہو سی بھی یہ ذکر کرنا ہے کہ کوئی نہیں کرنا دسے ہو سی نا اور جس لے یہ ذکر ہوندا پہ ہوئے ہون ساڑیاں نسلاں جس لئے ایسا میلاد منسائی ہیں تو پھر آوان والی نسلیں ہی مناسن کہ کوئی نہ مناسن ہاں جی تو جو ایسا بدعت تے شرک اکسان تو وہی یہی گل کرے سے تو جویں والدین بزرگ کریں دے آندین اسی طرح محبوب دا ذکر ہو رہے اور یہ ہوندہ رہنا ہے اس نو روک کوئی نہیں سکتا باہمیں جڑی جا تو بسرے چاہ کے آ جاوے جڑی جا تو سلنڈر چاہ کے آ جاوے اور صرف اے نہیں کہ وہ آکھے کہ نماز دا اسم یاد دیا بلکہ میں ہر تقریر دے وچ پہلے نماز دا ذکر کرنا بھئی سنیو نماز بھی پڑھی کرو لوگ سانو مینے دین دین کوئی نہیں بھئی ساری رات محفلاں کریں دیو تے سویرے اٹھی کہ نماز بھی کوئی نہیں پڑھدا نماز فرض ہے کہ کوئی نہیں فرض تو پھر سان ادا کرنی چاہیے دی ہاں جی کہ ساری رات محفل ہوندی رہی اور اس ٹائم آیا بھی جس ٹائم نماز ہو چکی ہے ہون جناب اسا ذکر مصطفیٰ سنن جا رہے اس کملے ہو نماز دے وچ بھی ذکر مصطفیٰ ہے کہ کوئی نہ جڑے پڑھ دے ہو قرآن دے وچ ذکر مصطفیٰ ہے نا تے قرآن دے وچوں ہی تاسا ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ثابت کریں حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ رنگ کالا ہے ہونٹ موٹے لیکن جدوں محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کیتا نا کیویں کیتا یہودی دے غلام ہیں تے او مار دیان تامی ذکر مصطفیٰ نہیں چھوڑیا یہ سارے لوگ بیان نہیں کریں دے آتے ہیں نا اے وڈی کتاباں چاہ کے اساڑیاں مسیطان دے وچ مولوی آندے تو آتے ہیں حضرت بلال نے یوں کیا حضرت صدیق نے یوں کیا تے او کیوں کریں دے انہوں مار کیوں پاندی آئی حضرت صدیق نو مار کیوں پاندی آئی محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی گستاخی کر رہے ہیں قریش حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ گئے انہوں نے کہا بھئی کیا کر رہے ہو تسا اس ذات دی گستاخی کر رہے ہو جڑا تو انہوں آدھا ہے کہ اللہ ایک کے انہوں آپ نو چھوڑ دیتا حضرت صدیق اکبر نو مارنا شروع کر دیتا اور اس طرح ماریا کہ آپ بے ہوش ہو گئے لیکن جس لے ہوش چاہے تو سب تو پہلے اپنے لواحقین نو سوال کے کیتا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے کہ میرے محبوب دا کے حال ہے کہ ذکر کیتا اتنی تکلیف دے باوجود یعنی ہوش چاہتا بھی ذکر مصطفیٰ جدو ہوش نائن تاوی ذکر مصطفیٰ پھر ہوش چاہے مار کھا کے بھی صدیق نے ذکر مصطفیٰ کیتا ذکر مصطفیٰ کیتا صدیق اکبر نے میلاد منایا کہ کوئی نہ منایا ذکر ہے نا مطلب ہے ذکر کیتا کہندہ محبوب دا ذکر کیتا حضرت حسان بن ثابت صحابی ہیں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی ہیں
تے آپ اللہ رب العزت دے پیارے حبیب دے صحابی ہیں تے درباری نعت خان ہیں حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ. جس لئے آپ تواڈے سامنے قاری صفدر مہدی صاحب تے اسد آباد صاحب نعت پڑھ رہے ہیں, جتھے انہاں دا ساہ ٹرٹیا تے قاری صاحب پھر اس نو لیندے ہوئے انجے گل ہے. تے حضرت حسان بن ثابت بھی انجے کھڑے ہو کے محبوب دی بارگاہ دے وچ نعت پڑھ دے ہیں تے رب فرمائندہ جبریل جا کے تو حسان دے ذہن دے وچ اے شیر پا دے, اے شیر پا. پھر حضرت حسان او شیر پڑھ دے ہیں تے جتھے آپ نو لکمہ کون دیندا؟ حضرت جبریل علیہ السلام. حضرت جبریل علیہ السلام کہن لکمہ دیندے ہیں, حضرت حسان بن ثابت نو لکمہ دیندے ہیں تے انہاں نو حضرت جبریل نو بھیجیا کہیں جے شرک تے بدعت ہوندا تے حضرت جبریل نو بھیجے نا, یا اللہ رب العزت جبریل علیہ السلام نو بھیجیا بھئی جا حسان دی جا کے مدد کر. گل دی سمجھ کوئی نہیں پی نا دی. تو جبریل علیہ السلام نو اللہ رب العزت نے بھیجیا بھئی جا کے تے تو حسان دی مدد کر. کیوں مدد کر؟ میرے محبوب دا ذکر کر رہا ہے, میرے محبوب دی تعریف کر رہا ہے. یہی میلاد ہے کہ اور ایسا کیڑا کوئی تھے گھوڑا تے ٹانگا جو لے دسو نا. تے پھر حضرت حسان نو کیا مدد کیتی؟ جبریل دے. تے جبریل دی کیا مدد کیتی؟ اللہ نے. تے حضرت حسان کے پیا دن یا رسول اللہ اے میری جڑی اکھ ہے نا اس نے تواڈے جیا اور حسین ویکھے ہی کوئی نہیں. اچھا میں جو دعویٰ کراں جناب میں دنیا ویکھیے فلاں ملک ویکھیا فلاں ملک ویکھیا, کوئی رہ ہی ویسی نا. کوئی بندہ انہاں ساری محفل دے وچوں انج بھی ہو سکتا ہے میری اکھ تو بچ وجے, جبریل دی اکھ جو تو کئی شے نہیں بچی. تے جبریل تو بچ وجے تے رب تو کوئی نہیں نہ بچی. انج گل ہے کہ نہیں؟ تے پھر رب جبریل نو فرما رہا ہے کہ تو جا کے میرے حسان دی مدد کر اور اے فکرہ آکھ کہ یا رسول اللہ تواڈے جیا سونا میں دنیا تے ویکھے ہی کوئی نہیں. تے دعویٰ کہندا دعویٰ دلیل تو بغیر جھوٹا ہوندا ہے نا. تے جبریل تو پھر پوری کائنات ویکھی نا. تے رب نے فرمایا بھی تو جا جبریل اے جا کے میرے حسان دی مدد کر. حسان کیوں پیارا لگا ہے؟ اور حضرت سیدنا بلال حبشی یاد دے ہو نا. سیدنا بلال حبشی کی وہ مقام ملے ہے. محبوب کریم صلی اللہ علیہ وسلم جدو معراج تے گئے تے حوراں دی سردار نے عرض کیتی کہ تساں اپنے غلاماں دے وچ حوراں تقسیم کرنی ہیں تے میرے واسطے کہندا انتخاب کیتا ہے. فرمایا بلال واسطے. انہاں تھوڑے شرمائے تے فرمایا حالت میں بلال کو پوچھا بھی کوئی نہیں. ہاں جی وہ پوچھا نہیں تے او حوراں دی سردار پہ ملدی ہے تے او کہندے صدقے پہ ملدی. آپ کو لینڈ کروز رہا ہیں, آپ کو جائیدادہ ہیں, او عشق مصطفیٰ ہاں بھئی کنڈیاں تے بھی لیٹیا تے ذکر مصطفیٰ نہیں چھوڑیا. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے ذکر مصطفیٰ نہیں چھوڑیا اور ذکر مصطفیٰ دا صدقہ ہے. ساڑھے کول جڑے حضرات بسترے لے کے تشریف لے آدھے اور نہ اے بھی کدی بیان کیتا ہے بھئی فضائل اعمال کتاب حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام ہیں, خادم ہیں. آپ نے عرض کی آپ فرماندن کہ میرے کو ایک یہودی آیا تے اس آکھیا بھئی تو میرے کو لے کر جس لئے آپ دے مہمان آوے نا تے آپ بھیج دیان بھئی فلاں دکاندار کو سودا سلف لے لو ادھارا تے پھر اس نو واپس جس لئے آ گئے نا تے پھر واپس کر دیسا. او سودا لے آویں آپ اس یہودی آکھیا بھئی تو سارے دکانداراں کو نہ گیا کر میرے کو لے لیا کر جیڑ لے ہوئے اے نہیں بھی وقت دی قید نہیں لائی جیڑ لے ہوئے اس لئے دے دے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرمایا ٹھیک ہے. آپ سودا لیندے رہے.
حالے مہینہ ہی نہ گزریا جی وہ آ گیا. اس آخیا بھائی پیسے دے. آپ فرمایا ہوئے تیرا تو ٹائم زیادہ ہا تے تھوڑے وقت دے وچ تو آ گیا. اس آخیا نہیں یاد دے نہیں تو میں تیرا اپنا غلام بنا لے سا. تے گالی اتر دیاں کڑیاں گالاں بے شمار کڑیاں. حضرت بلال حبشی فرماندے نے کہ میں محبوب دی بارگاہ دے وچ بڑا پریشان ہو کے آیا تے عرض کیتی یا رسول اللہ اس یہودی میری آج بڑی بےزتی کیتی من بڑیاں گالاں کڑیاں اور میں نے آکھیا جے اگر تو شام تو پہلے پہلے میرا قرضہ واپس نہ کیتا تے میں تینوں اپنا غلام بنا لین تے اگر آپ اجازت دیو تے میں کچھ دیہڑے نس وینا جتنے تائیں انتظام جس لئے ہو گیا اس لئے میں نے بلا لویا ہے میں وہ قرضہ واپس کر دوں. آپ نے فرمایا ٹھیک ہے. حضرت بلال فرماندے ہیں کہ میں گھر گیا ہوں زرہ پائی تلوار لئی اپنا ہجرت دی تیاری کیتی تے ایک غلام دوڑ دا آیا. اس نے آکھیا کہ بلال تینوں محبوب کریم صلی اللہ علیہ وسلم بلاندے. انتظام ہو گیا انتظام ہو گیا. میں گیا محبوب دی بارگاہ حاضری دیتی تے ہوٹھ آئے بیٹھے جنہاں دوتے سامان لدیا. میں نے فرمایا جا پہلے اس یہودی دا جا کے قرض اللہ میں او لایا پھر فلان دا لا سارے پھر غرباء دے وچ تقسیم کر دے. اے میلاد ملاون والے نہیں میں ایک گل کر چھوڑا نا بھئی ٹھیک ہے تساں نعت خاناں دے اُتے ہی تے مولویاں دے اُتے ہی تے وڈے وڈے 20 تے 30 ہزار والے مولوی بلا کے تے اس تو ذکر مصطفیٰ سن دے. ایک بلال تو ہی پوچھو کتنے پیسے لے کے ذکر مصطفیٰ کیتے. صدیق تو بھی پوچھو کتنے پیسے لے کے ذکر مصطفیٰ. اے عاشق مصطفیٰ ہیں ہاں جی بے شک اگلے سال وقت نہ بلاوے لیکن اے گل تے ضرور کرنی چاہیے بھئی ساڑی قیمت کتنی ایک لگی. ساری زندگی جو ایسا پڑھے آتے اہل سنت دے پیسے آتے پڑھے انہیں گل ہے نا سارا سال اگاڑیاں کر کے ساڑے مدارے سالے اگاڑیاں کیتیاں تے ایسا پل گئے اس. آج ایسا جلے پل گئے ہیں تے ذکر مصطفیٰ واسطے ڈیمانڈ ہے جناب زیادہ راہ کتنا ایک گلے سو ایسا تو انہوں آ کے ذکر مصطفیٰ سنا جائے. انہیں گل ہے نا تے حضرت بلال حبشی مولا حسین نے بھی کوئی ڈیمانڈ کیتی آئی جلے کوفے والے گل گیا میں اتنے پیسے دیو اتنے ہی میں تویز لکھدا بیٹھا رہا نا میں علی دا پتراں تے محبوب دا دوتراں میرے کو شاید مکسی بھی کوئی نہ تے کوئی ڈیمانڈ نہیں نہ کیتی. تے مولوی صاحب پہلے ڈیمانڈ فرما کے کرایہ لے کے تے او تقریر سانو ذکر مصطفیٰ سنائن تے پھر سانو انہیں ہی گلے ڈے ہونے نا تساں نہ نمازاں پڑھ دیو نہ روزے رکھ دیو نہ زکوٰۃ دین دیو ساری رات محفلاں کر کے تے سویرے دی نماز ہی کوئی نہیں پڑھ دی. سویرے دی نماز تے ایک مؤذن ایک خادم مسجد دا تے ایک مولوی صاحب نماز پڑھا رہے. تو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فرماندن کہ محبوب نے کیا فرمایا بھئی اے سارا سامان جڑا ہے نا اے تقسیم تو میں تقسیم کریں دا رہا ہوں تے آپ مسجد دے وچ تشریف فرما رہے باہر نہیں نکلے گھر نہیں تشریف لے. عشاء دی نماز ہو گئی سامان تقسیم نہیں ہویا فرمایا جتنے تک ایک ڈیلا بھی رہ گیا میں اپنے گھر نہیں جاؤں سارا سامان تقسیم کر کے صدقہ خیرات کر کے محبوب کریم صلی اللہ علیہ وسلم گھر تشریف لے گئے. تو ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بھامیں جس قسم دی حکومت ہوئے جس قسم دا کوئی مولوی ہوئے جڑا عبادت گزار تے جڑا تسبیحاں اللہ تے جڑا دڑیاں اللہ ہوئے کیونکہ رب دا فرمان ہے کہ میں محبوب تواڈے ذکر نو بلند کیتا ہے اس ذکر نو روک کوئی نہیں سکتا. آئیے کچھ میری تقریر آئی جڑی میں یاد کر کے تو ان سنا چھوڑی. ایک ہور گل کرے سا جے کاوڑ لگنے تا ایک کاوڑے جو لگ دیئے نا بھئی بندہ روس ویندہ ہے اگلے نال ایک کاوڑے لگ دی یار اے کام میں کوئی نہیں کیتا ہویا تے اے میں کرنا ہی کرنا میں اس قسم دی کاوڑ چاہنا بھئی اے کاوڑ کر جاؤ تے اے کام کر لو. کدی کسے انج بھی آکھیا ہے میرے نال کبڑی ونجو کسے انج کدی آکھیا ہے تے میں آدھا کبڑی ونجو اس گل تے کبڑی ونجو میں جڑی گل شاہ پہ آدھا ہے اے گل اساں پلے بن لینی ہے تے کبڑی کے تے کام کرنا کیڑا کام کرنا کام میں کرنا ہے بھئی
جڑے اپنے دوست احباب ہیں جنہاں نوں نماز نہیں آندی انہاں نماز پکواونی. اس گل تے کاوڑ کرو اس کرو. میں اکثر ویداں میں نے دسو اج چاول خدا نہ خواستہ تھوڑ ونجن تے کہندے تے گلا ہو سی. استاد جی کہندے تے گلا ہو سی انتظامیہ تے ہو سی. اچھا تے جو روٹی تھوڑ ونجن تا مولوی صاحب نو پیسے تھوڑے دے سن تے کسے نے نہ پوچھنا جنہ بلایا انہاں تو پوچھنا ہے. انہاں ہی آکھنا نا جناب برانا تو لے کے میرا اتھو تائیں 5000 لگ گیا اساں تے کوئی نہیں نہ آکھنا بھاویں سن 1 روپیہ ہی نہ دیو. لیکن گل اساں تو انہوں سمجھا کے جاونی کہ چول تھوڑے تے انتظامیہ پوچھی وینی کوئی نہیں پوچھی وینی. تے جو ساڈے اسانو تو ساتھ پہ ہے آل نبی اولاد علی میں اس قابل تے کوئی نہ. تے جو ہون تسا اے اعزاز بخش بھی چھوڑیا ہے تے بات اولاد علی دا ہون حق اولاد علی ہون دا حق ادا کرنا چاہیے ہے کہ کوئی نہیں چاہیے. سیدنا امام علی مقام سیدنا امام حسن اور امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ ایک شخص وضو کر رہے تے وضو دی اس نو ڈا کوئی نہیں آندی انجا ترکھا ترکھا وضو اس نو آدن بابا اجک اساں پہ وضو کر دیاں ایک تو ٹھیک کیتا ہی اساں آپ نے عمل فرمایا وضو کیتا تے بابے نے اپنی غلطی دی نشاندہی ہو گئی. اسا کہ تساں ٹھیک کیتا میں غلط کیتا. انجھے گل ہے نا. تے جو ہون تساں آکھو تے اللہ سانو اس دوتے پورا چاہ اتارے اسا آل نبی اولاد آل تے ساری ہے نا آل دا مانو پاروکار ہی ہوندہ ہے نا تے سارے آل ہاں تے اسا اس گل دوتے عمل کر لویے جڑے برا ساڑے نو نماز نہیں آندی اس نو بڑی کچہری جنہ کرو نا اور شرع دے وچ شرم کوئی نہیں. تو نمازی جڑا امام ہوندہ ہے وہ ذمہ دار ہو گیا نا. میں اکثر ویکھیا بھی صبح دی جڑی نماز ہے نا اس دے وچ جس لئے ایسا نماز پڑھا لینے یا پڑھانتے پہ ہونا تے بندے شامل ہوئے جس لئے سلام پھریا فوراً سنت پڑھ لے صبح دی فوراً سنت پڑھ لے. اے اس طرح اس دا طریقہ ہر کام دا طریقہ ہے نا. میں جو کوئی آکے شاہ جی جلیبیاں کڑھو تو بن کڑھنی آسی جس سکھیاں جس بنائیاں انہوں پتا ہے نا. روٹی جس پکائی ہے جس نو پکانی آندھی اس پکانی. اے سانو گلہ پوچھنیاں چاہیے دیا مولویاں کولوں کہ کوئی نہیں پوچھنیاں چاہیے. مولویاں کولوں آکے پوچھا کرو ہاں جی فلانا پیادہ جی میلاد ملانا جائز نہیں. فلانا پیادہ جی گھوڑا کرنا جائز نہیں. فلانا این پیادہ او حضور تساں او تے گل پوچھ لئیے مولوی صاحب تو پوچھو جماعت کے میں شامل ہونا وضو کے میں کرنا ہے طہارت کے میں کرنی ہے. یہ پوچھنا چاہیے ہے کہ کوئی نہیں پوچھنا. اور کسے گل تو تھانو شرم آندہ ہے اثر راج کے جس لئے کڑی جاویے تے گالاں کر دیا کسے نے کدی شرم آئے. راج کے اصب بے حیائی تے برائی دے مرتکب ہونے ساری رات طالب حسین بے درد سن دے کدی اس ویدہ سے آوے وضو کے میں کریں. اگر ایسا کوئی دوڑا پڑھئے تے سانو نہ آوے تے جڑے بیٹھے ہو سن نا اس دے منن والے وہ اکثر اینج تے نہ ظاہر اینج نہ اس دی بزتی کرو نا تا او دوڑا لیندو ویسے تے جو اگر نماز دا ذکر آ جاوے تے سانو اینج سپ سنگ وین کاوڑ لگ دی پئی ہے کہ نہیں لگ دی پئی ہے نا. مطلب یہ ہے جدوں نماز دی واری آ جاوے نماز دا طریقہ تو او ذمہ داری ساڑھی ہے کہ کوئی نہ. ساڑھی ذمہ داری صرف ہی ہے ویسا سارا سال اگاڑی کر کے تو انہوں سوادی جا مولوی سنا کے تو اڈے کو داد لے کے تو پھر جناب آکھی جی واہ شاہ جی واہ بڑا مولوی بلایا بڑا کام کیتا ہے جناب تسا. اے نہیں ساڑھا مقصد اے نہیں ساڑھا مقصد اے کہ تسا نمازی بن جاؤ ذکر مصطفیٰ دے صدقے نمازی بن جاؤ. نماز پڑھ سو صرف پڑھنی ہے یا کوئی اور کام ہی کرنا ہے. نماز دا طریقہ بھی سمجھنا ہے نماز پڑھنی کی میں ہونے دسو بھی نماز بھی سارے پڑھ دیا رب دا فرمان جھوٹا ہو سکتا ہے نہیں ہو سکتا. رب کے فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. کسے پوچھا بزرگ کے کو بھئی
نماز دی قبولیت دا کہ ساڑے کول ثبوت ہے کہ ساڑی نماز ہوئی ہے کہ کوئی نہیں ہوئی، قبول ہوئی ہے کہ کوئی نہیں ہوئی؟ فرمایا جدو تو بے حیائی تے برائی تو باز آ گیا تو سمجھ لے کہ تیری نماز قبول ہو گئی۔ اچھا سارے لوازمات ہون، اے ساؤنڈ ہے تے جڑا قیمتی ہو ونجے، بجلی پچھو نہ ہوئے تے اے چل سی؟ کوئی نہ چل سی نا۔ اے سپیکر نہ ہون تے صرف ساؤنڈ ہوئے، سسٹم ہوئے تے تاوی کوئی نہ چل سی۔ تو نماز دے واسطے شرط کے ہے؟ پتہ ہے سانو میرے سمیت نماز واسطے کے شرط ہے؟ اچھا بول چھوڑو ایک سبحان اللہ شرط ہے، لیکن ایک اور شرط بھی ہے، وضو شرط ہے۔ نماز وضو نماز واسطے شرط ہے، تے جو وضو صحیح نہ ہو سی تو پھر نماز ہوئی، تے جو نماز نہ ہو سی تو پھر تو جیڑیاں ٹکرا مار لے، تو بے حیائی تے برائی تو باز تے کوئی نہ ہونا، کوئی ایسی۔ تو اسے واسطے نقص تلاش اے کرو کہ اگر اسا نماز بھی پنج گانا با جماعت پڑھ دیاں، تلاوت بھی کرنے ہاں، لیکن بے حیائی تے برائی تو باز کوئی نہ آندے، وجہ تلاش ہے، نہ تیرا وضو صحیح ہے، نہ تیری طہارت صحیح ہے، تے نہ ہی تینوں پتہ ہے کہ نماز دے فرائض واجبات اس دے کتنے ہیں، یہ پتہ ہی کوئی۔ نماز پڑھنی کس طرح ہے، نماز جماعت دے وچ شامل کس طرح ہونا ہے، یہ تینوں علم ہی نہیں۔ اس واسطے تو تیری نماز جڑی ہے وہ مکمل نہیں ہوئی۔ کہ نماز تیری قبول نہیں ہوئی تو کس طرح بے حیائی تو برائی تو باز اس۔ بعض حضرات فرمان دیں نا جی وہ تفرقہ پھیلا رہے ہیں، تے میں اپنے جمعہ تے میرے نمازی بھی موجود ہیں، کیا میں بیان کریں دا ہونا کہ کوئی نہ کریں دا ہونا؟ نماز طہارت وغیرہ، نماز دے وچ جتنے فرائض ہیں، نماز دے وچ جتنی سنتاں ہیں، ساریاں بیان کریں دی ہیں، کوئی نہیں کریں دی ہیں۔ اس دے باوجود ہی ساڑھے جڑے نمازی ہیں انہوں نے اتنا بھی خیال کدی نہیں آیا بھی اساں نماز دے وچ جماعت دے وچ شامل کس طرح ہونا ہے، اور جس لئے جماعت تو فارغ ہونا ہے تو پھر اساں کیڑے کیڑے عمل کرنے، یہ ضروری ہے کہ کوئی نہ، یہ کدوں اساں پڑھنے؟ وہ ہر جنازے تے مولوی صاحب دسنا ہے بھی 4 رکعت 4 تکبیر نماز جنازہ فرض کفایہ، جتیاں لا دیو، تے کوئی کبڑی کیا دن وہ جتیاں نال کی حرج ہے، تے جے سروں ننگے کھلوتے ہیں تے کیا ہو گیا؟ اے مولویاں قید لائیے، اللہ فرمایا وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ، اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرو۔ تے جڑا بندہ اللہ تے اللہ دے محبوب دا تواڈے تک پیغام پہنچاندا ہے تو ساتھ ہو جی مولویاں دی گل۔ اسا کس طرح اس طرح سمجھنا کس طرح ہے؟ امام صاحب کو اسا چلے جاویے، مولوی صاحب کو چلے جاویے، ساری رات فیس بک کی تے استعمال کریں، ساری رات اس دوتے اتے خرچ تک کوئی نہیں ہوندہ۔ اگر میرے کول تشریف لے آؤ، میں نو حکم دیو تے میں تو اڑے کولو فیس کوئی نہیں لین لگا، میں مغرب تو راتی عشاء تک اس مسجد دے وچ حاضر ہونا، تشریف لے آسو، جیڑی میری سمجھ ہے اس کے مطابق میں تو انہوں سمجھا دے سا۔ فیس بک دوتے لگتا ہے نا پیکیج، اس پیکیج نہ لاؤنا پوسی، صرف یہ زحمت کرنی پوسی ہوتے تشریف لے آسو، جڑا میرے علم دے مطابق ہویا، جو شریعت نے حکم دیتا میں تو انہوں سمجھا دے سا۔ اتے حافظ صاحب کو تشریف لے آؤ، یہ تو انہوں سمجھا دے سن، اے ضروری ہے کہ کوئی نہیں؟ پھر ایسا کیوں وقت ضائع کر رہے ہیں؟ ایک کدوں ایسا ہے اس دا سنبھالا سمجھنا ہے؟ ہاں جی کتھوں تشریف لے آن جناب لکی مروت تو سانو سمجھاون واسطے، ہاں جی سارا سال اللہ دے بندے بسترے چاہ کے پھر دے، لیکن اگر آکھیے بھی ذکر حسین چاہ کرو تو آدھن زندگی چاہ سب پڑھے ہی نہیں، تو ذکر حسین نہیں پڑھیا، ہاں جی تو مولا علی دے نا تو تینو چڑھے، تو پھر تو اے نماز تے ملی بھی حسین دا صدقہ ہے نا، انجھے گل ہے نا، جو کربلا دے وچے قربانی نہ دیں دے تے بندے سانو آدھن او جی نماز واسطے آدھن، جی نماز واسطے آدھن، تے حسین واسطے کیوں نہیں آدھن؟ حسین نو باغی کیوں آدھن نا؟ اور ایک مولوی صاحب اسلام آباد دے وچ تقریر فرما رہے ہیں، وہ آدھن جی معاذ اللہ نقل کفر نہ باشد،
جڑا نقل کفر ہوندا ہے وہ کفر نہیں ہوندا او کہ آتے ہیں بھئی یزید اج بھی رحمت اللہ علیہ تھا کل بھی تھا ریکارڈنگ موجود ہے جناب ہاں جی بات تو شوت دے ہوئے ہاں جی ایک آنکھو چا لال مسجد آلے جڑے نو سوچ دے چلو اللہ بات ای ہو جائے بندیاں کو لو کام بھی تو لے لیندہ نا جنرل مشرق جہاں کو لو لے لے آنا کام اس نے انہوں باہیں برکے پا کے نسے تے باہیں جمیں نسے پھر انہوں اللہ رب العزت اس دنیا دوتے بھی ذلت اور خواری بھی کھائی اور قیامت آلے دے انہاں دا حشر اور نشر بھی یزید دے نال ہو سی اور ایسا امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے غلامہ دے وچ شمار ہو سی سب آج بھی تے کل میں جڑی گل تو انہوں عرض کیتی ہے ایک کوئی بھی میرے سمیت اے نہ سمجھے بھئی اساں کامل انسان نماز دے وچ جتنی اگر نماز نو اساں خشوع و خضوع دے نال نماز دے مسائل طہارت دے بھی مسائل ہیں میں بڑے سارے پیران نو ویکھے بھئی جڑے طہارت تو بعد اور حاجت رفع حاجت تو بعد سر عام او بے تکلف ہو کے اللہ اکبر یا رسول اللہ حق چار یا علی السلام علیکم حضرت دی آمد تک میری ڈیوٹی ہے ہی اور جو معروضات تو سامنے پیش کیتی ہیں اللہ رب العزت میرے سمیت انہاں دوتے عمل دی توفیق نصیب فرمائے اور اسانو جس طرح اساں جنازیاں دے وچ بھرپور شرکت کرنے ہیں اساں کل منہ وکھاونا ہے کل ساڑھے کوئی جنازے تے آسی کل کوئی ساڑھی کلاں تے آسی ساڑھے بھی عزت رہ ویسی اچھا یہ دسو جی اج عزت دنیا داری دی بنان واسطے اسا لوکاں دا جنازہ پڑھ دیاں جنازیاں دے وچ شرکت کرنے ہیں بھاویں جنازے دیاں دعائیں نہ بھی آندیاں ہون شرکت کرنے ہیں بھئی کل اے ساڑھے کول آسن تو انہاں جی ایسا مر گئے اسے تو اتنا تک ہی آنا ہے نا ساڑھا کول پڑھا ویسن یا چلی یا کرا ویسن ہاں جی تو ذکر مصطفیٰ کریے ہاں جی تو او یعنی ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا صرف اس دنیا تے رب اجر اور ثواب نہ عطا فرماسی بلکہ جدو تسا قبر دے وچ ویسے اسلے بھی تے حشر دے میدان دے وچ محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماسن کہ انا لہا میں جو ہاں شفاعت کرن واسطے میں جو ہاں تے تو دنیا تے محبوب دا ذکر کیتا ہو سی تے محبوب بھی تینوں پہچان سی تے جو تو اس نو شرک تے بدعت آکھیا نا تے باویں وی ایمانداری بسترا چاہ لے ہوئی نا تے باویں ست شہانی دی مسجد ہوئے تے باویں جڑی مسجد چوئی تیری گل قبول کوئی نہیں ہونی ہے یہ گل کہ کوئی نہ اور بے شک تو انہوں کاوڑ لگے